اور ان نال میں تمام دوستوں دا تمام عزیزین دا شکر گزار ہاں میں اختتام کر غریب گر نظر پڑے رسول کا جمال بن غریب گر نظر پڑے رسول کا جمال بن کبھی اگر ہو سامنے تو کیر ذوالجلال بن خدا کے آگے سر جھکا کے سرکشوں کے سر جھکیں ستم گروں کو روک دے ستم زدوں کی ڈھال بن ابھی آپ حضرات کے سامنے پاسبان ملک و ملت تدبر و فراست کا تابندہ ستارہ علاقہ کے روح رواں ہمارے دلوں کی دھڑکن سردار خواجہ شیراز محمود صاحب اپنے خیالات کا اظہار فرمائیں گے بسم اللہ الرحمن الرحیم میں اپنے بھائی سردار اورنگزیب خان صاحب کا شکریہ ادا کرنا اُدھے نال نال عالمگیر خان صاحب دا شاہ جہان خان دا انہاں دے پورے خاندان دا فیملی دا انہاں دے بزرگاں دا دوستاں دا ساتھیاں دا مختلف برادریاں دا شہرداراں دا شکریہ ادا کرنا جنہاں ساری عزت افزائی کیتی ہے ساکو عزت بخشی ہے اور این اوکھے اور خراب موسم دے باوجود وہ اتنا بیٹھے بھی ہیں سب عزت بھی دے دے بیٹھے ساری گاہ بھی سن دے بیٹھے میں تو سلام پیش کروں میں نہ صرف ای خاندان دا مشکور ہاں بلکہ میں ماضی دے وچ بھی ای گھر کنے ہمیشہ عزت اور محبت کیتی ہے کیونکہ اللہ تعالیٰ غریق رحمت فرماوے سردار ذوالفقار خان صاحب اور سردار ایوب خان صاحب نے بھی سالی سرپرستی کیتی ہے اور انہوں نے محبت اور خلوص ساکو ساری زندگی یاد راسی انشاءاللہ اللہ تعالیٰ موقع دے وے سہی تسا جڑا اعتماد سارے اتنے کرندے پہ ہو اساں او اعتماد تے پورا اتر سکوں پوری کوشش کرے سو انشاءاللہ جتھاں تساں دوست رہنمائی کرے سو این علاقے اور وسیب کی ترقی واسطے انشاءاللہ سارا ساتھ تو رنال ہو سی اور میں یہ بھی دساں کہ این پورے علاقے